السلام علیکم دوستو اسے تو کوئی خاک دریا دساون چاندے ہاسے کہ لوگ کیا ہیں اپڑا گھنن دی بجائے لوکے نے ترکے دتنے گار کھن چھوٹے دے خاک دے دریا سے سمجھاون چاندے ہاسے کیونکہ معاشرے دے چ ایویں تھینا پے لوگ کہنا اپڑے ترکے کو چھوڑ کر بے دہی دے ترکے دتے دید رکھ بینن کہیں کو چنگی چوکھی کھاونی نہیں دے اے سارا خاکا ہی چیز ہوتے ہاں اگر تو کوئی سارا خاکا پسند آیا ہوئے لائک کرے سو شیئر کرے سو اپنی رائے دا ضرور اظہار کرے سو اگر تو سارے چینل تے پہلی بار آئے ہو تے سبسکرائب بھی ضرور کرے سو تو محبت نا بے حد شکریہ